السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے ٹھیک ہو امید کرنے ہاں تسی ساری خیر و عافیت دے نال ہوو گی اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے آمین ثم آمین۔ تو بھائیو عرض کرنے ہاں آقا کریم علیہ السلام دا فرمان جس دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرما دین آقا کریم علیہ السلام نے فرمایا جتنے بھی اللہ تعالیٰ دے نبی گزرے نے اللہ تعالیٰ نے ہر نبی نو اس دور دے وچ جیڑا مناسب معجزہ ہوندا سی اللہ پاک او عطا فرماتا سی تاکہ اس نبی دی نبوت اور رسالت دی دلیل اور نشانی بن جاوے۔ تو آپ علیہ السلام دے غلاموں اے یاد رکھو کہ جدو اللہ تعالیٰ نبی نو مبعوث فرماندا تو اس وقت دے وچ سب تو زیادہ کمال اللہ تعالیٰ نبی نو عطا فرماندا سی کہ انج نہیں ہو سکتا کہ نبی دنیا دے اندر اللہ تعالیٰ مبعوث فرماوے اور قوم نبی کولوں معجزہ طلب کرے تے اللہ تعالیٰ دا نبی اے فرماوے کہ نہیں اے میں معجزہ نہیں دکھا سکتا۔ تو اللہ تعالیٰ نبی نو فل پاور دے کے دنیا دے اندر مبعوث فرماندا ہے۔ تو آپ علیہ السلام دے غلاموں ہر نبی نو اس دور دے مطابق جیڑا مناسب ترین معجزہ ہوندا سی اللہ تعالیٰ عطا فرماندا سی۔ مثلا حضرت عیسیٰ علیہ السلام دا جیڑا دور سی نا طب یونانی دا بڑا عروج سی زور شور سی بڑے بڑے ماہر طبیب سن لوگاں دا علاج کردے سن لیکن اللہ تعالیٰ نے اس دور دے وچ حضرت عیسیٰ علیہ السلام نو یہ معجزہ عطا فرمایا کہ آپ مردے زندہ فرما دیندے سن۔ جتنا مرضی بڑا حکیم طبیب ڈاکٹر ہوئے مردہ تے زندہ نہیں کر سکتا لیکن آپ مردہ زندہ فرما دیندے سن اللہ تعالیٰ دی عطا کردہ طاقت دے نال۔ اسی طریقے بڑے بڑے ماہر طبیب ہوندے سن لوگاں دا علاج کردے سن خصوصاً اکھاں دا علاج کردے سن۔ تو ظاہر گل ہے کہ اج بھی اس گل تے حکماء اطباء ڈاکٹر حضرات یہ کہندے نے کہ جڑا بچہ دنیا دے اندر آ کے اس دی بینائی زائل ہوئی ہوئے ختم ہوئی ہوئے تے اس دا علاج ہو سکتا ہے اس دیاں اکھاں دی روشنی واپس آ سکتی ہے جس طریقے اج کل بڑے جدید ترین علاج آ گئے نے لیکن جڑا ماں دے پیٹ وچوں نبینا پیدا ہوئے اس دا علاج کوئی نہیں۔ تو حضرت عیسیٰ علیہ السلام آپ نو اللہ تعالیٰ نے کمال عطا فرمایا سی کہ آپ دی خدمت وچ جڑا بندہ آندا سی حضرت عیسیٰ علیہ السلام ان دی اکھاں تے ہاتھ لگا کے آپ اس دی اکھاں دی بینائی واپس فرما دیندے سن۔ تو نبی پاک علیہ السلام دے غلاموں اسی طریقے حضرت موسیٰ علیہ السلام دا دور آپ دا دور جڑا سی نا یہ جادوگراں دا دور سی لوگ جادو والے نو بڑا ترجیح دیندے سن کہندے سن کہ بڑا اس دے کول فن ہے۔ تو حضرت موسیٰ علیہ السلام آپ جدو تشریف لائے نا تو آپ جدو فرعون دے دربار دے وچ پہنچے تو فرعون دے جتنے بھی جادوگر سن انہاں نے رسیاں سٹیاں اپنے جادو دے فن دے زور تے رسیاں جتنیاں بھی سن نا وہ سپ بن گئے۔ تو حضرت موسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے اس دور دا کمال درجہ دا مناسب ترین معجزہ عطا فرمایا کہ آپ نے اپنا عصا مبارک جڑا ہے نا جدو اس میدان دے وچ سٹا وہ بہت بڑا سپ بن گیا اژدہا بن گیا وہ چھوٹیاں چھوٹیاں جتنیاں بھی سپنیاں سن نا سارا نو نکل گیا۔ تو اور آپ دا اسی طریقے ہاتھ مبارک جڑا سی نا حضرت موسیٰ علیہ السلام دا آپ اپنی بغل دے وچ پاندے سن تے ہاتھ جڑا ہے نا آپ دا روشن ہو جاندا سی۔ اے اللہ تعالیٰ نے آپ نو کمال درجہ دا معجزہ عطا کیتا۔ تو انہاں دے معجزات اس دور دے اندر سن اس وقت دے وچ سن۔ تو نبی پاک نو اللہ تبارک و تعالیٰ نے کمال درجہ دے معجزات عطا فرمائے۔ تو آپ علیہ السلام دا جیڑا اج بھی زندہ و جوید معجزہ ہے انشاءاللہ اس نو میں اگلے درس دے وچ عرض کراں گا۔ اس تو قبل یاد رکھو کہ حضرت سلیمان علیہ السلام آپ دا معجزہ کہ آپ دا تخت جڑا ہے یہ ہوا دے وچ پرواز کرتا ہے اور یہ سارے معجزات جڑے سن یہ اس دور دے اندر سن اپنے وقت دے اندر مناسب ترین معجزات سن لیکن اللہ تعالیٰ نے کملی والے نو بے شمار معجزات عطا فرمائے لیکن اج بھی جڑا نبی پاک علیہ السلام دا زندہ و جوید معجزہ ہے اس دے بارے انشاءاللہ بفضل تعالیٰ پھر عرض کران گے۔ اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے آمین بجاہ النبی الامین۔